اللہ پاک نے نا پوری کائنات دا نقشہ قرآن پاک دی قائد اندری کچھ دیتا فرمایا لوگو اے دنیا 6-7 چیزاں نال مزین لگ دیئے پڑھ کدی قرآن پاک ترجمے نال تینو قرآن دی لذت دا پتا چلے تو واقعی تینو یقین ہوئے گا قرآن میرے نال گلاں کر رہا ہے قرآن میرے نال غم کلام ہے قرآن ایک جامدار چیز ہے قرآن اللہ پاک دا کلام ہے واقعی تینو اندازہ ہوئے گا جے منہ زبانی پڑھنا ہے نبی نے دی طرح اتوں میں کہ پڑھنا ہے بغیر ترجمے تو نبی نے دی طرح نہیں پتا کہ قرآن کی کہہ رہے ہیں فرمایا اے دنیا زُیِّنَ لِلنَّاسِ حُبُّ الشَّہَوَاتِ اے دنیا جڑائے 6-7 چیزاں نال مزین لگ دیئے بندہ دعا کر دے مالکا اللہ نیک بیوی عطا کر دے اللہ عطا کر دے دینے پھر بندہ دعا کر دے مالکا کر ویلا ویلا لگ دائیں کر کالی کالی لگ دائیں اللہ منو نیک اولاد بھی عطا کر دے فرمایا بندہ خواہش کر دے والبنین اللہ منو اولاد عطا کر دے اللہ اولاد بھی عطا کر دے پھر خواہش کر دے والقناطیر المقنطراتی اللہ من الذهب والفضة اللہ خزانے عطا کر دے اللہ وہ بھی عطا کر دے مالکا چاندی دی گوٹی نہ پاوا ہاتھ کالی کالی لگ دے اللہ چاندی بھی عطا کر دے مالکا میری بیوی سونے تو بغیر جڑائے گلا کالی کالی تے زیور جڑائے حسن عطا گویا کر دے اللہ سونا بھی عطا کر دے پھر بندہ خواہش کر دے مالکا گن سواریاں بھی عطا کر اللہ وہ بھی عطا کر دے اللہ کردہ تو دو جائیں مجھا گاواں بھی اللہ عطا کر دے کھیتی باڑی واسطے میرے اللہ زمین بھی عطا کر دے سب کچھ اللہ پاک نے عطا کیتا ہے نال اللہ پاک نے اوقات بھی یاد دلائی ہے فرمایا ذالک متاع الحیات الدنیا او لوگوں یہ تھوڑا جیا سامان زندگی گزارن واسطے اینو صدا دی زندگی نہ سمجھ لے آجے متار بھی زبان اندر او سامان نو کیا جاندہ جیڑا سامان مسافر سفر دے دوران لے کے جاندہ ہے تھوڑا جیا سامان اے زندگی گزارن دا تھوڑا جیا سامان اللہ پاک نو نہ بھول جایا جے آ دنیا داری دے پیچھے لگ کے فرمایا واللہ عندہ حسن المآب سارا کچھ ایک دن اللہ پاک والی لوٹ کے آ جائے گا